حضرات دیکھ لو حضرت ابراہیم علیہ السلام نے اپنی قوم نو جدوں اے پیغام توحید دے دیتا ہے. حضرات پیغام توحید دین دا مقصد کی ہے؟ حضرات اس بات نو ذہن اندر رکھیا جے کہ جس طرح اللہ اکبر کے قربانی دے ایام قریب نے حضرت ابراہیم علیہ السلام دی سیرت دا ایک پیغام اللہ نے چھڑے ہے. اللہ اکبر پوری دنیا واسطے پوری انسانیت واسطے کہ جڑا بھی تسا عمل کرنا ہے اس عمل تو پہلا تہاڈا عقیدہ توحید ہونا چاہیے. اگر بندے دا عقیدہ توحید نہیں پھر بندے دی نماز کسے کام نہیں آ سکتی. اگر بندے دا عقیدہ توحید نہیں تے بندے دا حج کیتا فائدہ نہیں دے سکتا. اگر بندے دا عقیدہ توحید نہیں تے بندے دا عمرہ کیتا فائدہ نہیں دے سکتا. اگر بندے دا عقیدہ توحید نہیں تے بندے دے پڑے ہوئے نفل کم نہیں آ سکتے. اگر بندے دا عقیدہ توحید نہیں تے لوکاں سر نیکیاں کرم دا کوئی فائدہ نہیں ہوئے گا. اگر بندے دا عقیدہ توحید نہیں جنیاں مرضی بندہ قربانیاں کردا پھرے اللہ دے ہاں ان دی کوئی قیمت نہیں ہوئے گی. جب تک بندے دا عقیدہ توحید درست نہ ہوئے اونی دیر تک اللہ اپنے بندے دا عمل قبول کر دے اللہ نہیں کر سکتے. اللہ اکبر کیونکہ اللہ نے شرط لگا دیتی ہے. اللہ اکبر اللہ فرماندے نے سونیا تیرے بندے زمین تے آسمان گناہاں نال بھر کے لے کے آ جا. آقا فرماندے نے جدوں معراج دے موقع تے اللہ دے قریب میں گیا اللہ نے تین تحفے عطا فرما دیتے. نماز داتے سورہ بقرہ دی آخری آیات جیڑیاں نے اور اللہ نے تیسرا پیغام اے بھی دے دیتا کہ اپنی امت نو کہہ دیا جے آئے زندگی اندر میرے آئے نال شرک نہ کرے آجے. اگر کیتے تے توبہ کر کے میرے تک پہنچے آجے. حضرات اگر شرک ہوئے گا تے اللہ معاف کر دے. اللہ نے اس بات دا عزم کیتا ہے کہ میں اپنے بندے دا شرک معاف نہیں کرنا. اللہ اکبر حضرت ابراہیم علیہ السلام دا عقیدہ اور حضرت ابراہیم علیہ السلام دی زندگی پوری توحید دے اتے قائم ہے.